وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً إِنِّي أَرَاكَ وَقَوْمَكَ فِي ضَلَالٍ مُبِينٍ وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ۔ اور جدوں آکھیا ابراہیم علیہ السلام نے اپنے باپ آزر نو کہ جڑے تسی معبوداں نو جڑے بتاں نو تسی اپنا معبود اور مشکل کشا بناندے ہو، میں تہانوں ویکھ رہا واں، بے شک اے میرے ابا جان تسی بھی اور تواڈی ساری قوم بھی کھلی اور شریف واضح گمراہی دی اندر نے، اور اللہ رب العالمین فرماندے نے کہ اساں ابراہیم علیہ السلام نو زمین اور آسمان دیاں نشانیاں دکھائیاں تاکہ ابراہیم پیغمبر نو یقین ہو جائے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص ہے، اور درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذات بابرکات تے۔ حضرت ابراہیم علیہ السلام دی سیرت دا پہلو بہت لمبا پہلو ہے، اور انسان دی زندگی دے اندر حضرت ابراہیم علیہ السلام دی بلکہ انسان نہیں ایک مسلمان دی زندگی دے اندر حضرت ابراہیم علیہ السلام دی سیرت بہت زیادہ اہمیت دی حامل ہے۔ حضرت ابراہیم علیہ السلام اللہ تعالی دے انتہائی چنیدہ اور بڑے ہی معزز اور خلیل پیغمبر میں
چونکہ ہر مہینے دی ہر اسلامی مہینے دی ہسٹری نو بیان کیتا جاندا ہے. ہر اسلامی مہینے دی تاریخ کو بیان کیتا جاندا ہے اور اگلا وقت ذو الحجہ دا آ رہا ہے. حج دے موقع دے اوپر حضرت ابراہیم علیہ السلام دا تذکرہ اگر نہ کیتا جائے تو حج مکمل ہی نہیں ہوگا. قربانی دے اندر حضرت ابراہیم علیہ السلام دا تذکرہ نہ کیتا جائے تو قربانی کی مکمل نہیں ہوتی. تو حضرت ابراہیم علیہ السلام ایک کیڑی شخصیت نے انتہائی مختصر تعارف کردیا ہویا اسی اپنی بات کو اگے چلان کی کوشش کریے. کون ابراہیم علیہ السلام؟ حضرت ابراہیم علیہ السلام دا قرآن پاک دے اندر 25 سورتاں دے اندر ذکر آیا ہے. حضرت ابراہیم علیہ السلام دا نامی قرآن پاک دے اندر 63 مرتبہ اللہ تعالی نے بیان فرمایا ہے. حضرت ابراہیم علیہ السلام دا اصل نام ابرام ہے جو کہ عبرانی زبان دا لفظ ہے. عربی زبان کے اندر آن دی وجہ کر کے اس نام کو ابراہیم بنا دیتا گیا. حضرت ابراہیم علیہ السلام دی عمر مبارک 175 سال آپ نے زندگی گزاری. 175 سال دی عمر سی. حضرت ابراہیم علیہ السلام دی پیدائش حضرت آدم علیہ السلام تو 3323 سال بعد ہوئی ہے. اور جس وقت طوفان نوح آیا طوفان نوح کے اندر ایک دفعہ ساری دنیا تہس نہس ہو گئی. جس وقت حضرت ابراہیم علیہ السلام دی پیدائش ہوئی طوفان نوح نو گزریا 1081 سال گزر چکے سن. 1081 سال. اج 2026 گزر رہا ہے. زمانہ ابراہیم علیہ السلام نو گزریا ہویا 5366 سال گزر چکے 2026 تک. 5366 سال.
اور حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اور اللہ دے پیارے پیغمبر آخر الزمان پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی دے اندر 61 واسطے نے جڑے کہ آپ علیہ الصلوۃ والسلام دے شجرہ نسب دے اندر، یعنی میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دا شجرہ نسب 61 میں شخصیت تے جا کے حضرت ابراہیم علیہ السلام دے نال ملدا ہے۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دی آپ دا اگر مختصر تذکرہ کر دے جائیے، حضرت نوح علیہ الصلوۃ والسلام حضرت نوح علیہ الصلوۃ والسلام دے 4 بیٹے، ایک دا نام کنعان ہے، ایک دا نام یافس ہے، ایک دا نام حام ہے تے چوتھے دا نام سام۔ حضرت نوح علیہ السلام دے 4 بیٹے۔ توجہ، کنعان او بیٹا ہے حضرت نوح علیہ السلام دا کہ جن نے حضرت نوح علیہ السلام دی بات کو نہ منیا، ایمان نہ لے کے آیا، پانی دے اندر غرق ہو گیا، تباہ ہو کے مر گیا، ایدی شادی نہیں ہوئی سی، ایدی اگے اولاد کوئی نہ چلی۔ اور حضرت نوح علیہ السلام دے دوسرا بیٹا حام ہے، اور حام دی اولاد دے اندروں نمرود پیدا ہویا۔ تیسرا بیٹا حضرت نوح علیہ السلام دا سام ہے، اور سام دی لڑی دے اندروں حضرت ابراہیم علیہ السلام پیدا ہوئے۔ نمرود دی اور حضرت ابراہیم علیہ السلام دی پیچھے جا کے لڑی ایک بن جاتی۔ اور چوتھا بیٹا جدا نام یافس ہے، اس یافس دی اولاد ایشیا دے مختلف حصیاں دے اندر پھیلی ہوئی ہے، ایشیا دے مختلف حصیاں دے اندر پھیلی ہے، اور اس یافس دی اولاد یورپ دے اندر بھی ہے۔ اس یافس دی اولاد جنہ دے اندر بڑے بڑے مشہور قبائل نے، ترک نے، تتاری نے، منگول نے، یاجوج ماجوج کی قوم میں یافس کی اولاد کے اندر ہوئے۔ خاص کر کے یونان کا علاقہ، ترکی دے لوگ یہ یافس کی اولاد کے اندر ہوئے۔ تاریخی طور پہ اس بات نو تسلیم کیتا جاندہ ہے کہ جڑی یافس دی اولاد، جڑی یافس دی نسل ہے، یہ بڑی جنگجو اور بڑی بہادر قوم ہے۔ اس واسطے نا یہ صفت ترک دے اندر بھی بڑی پائی جاندی ہے، جس دی مثال سلطنت عثمانیہ
ایک تاریخ کا بہت بڑا حصہ گزرے ہے. غور فرمانا، بابل شہر نو جنہیں سب تو پہلے آباد کیتا ہے اس کا نام حضرت نوح علیہ السلام. حضرت نوح علیہ السلام نے بابل شہر نو آباد فرمایا اور ایتھوں پھر اگے نسل چلی تے حضرت ابراہیم علیہ السلام پیدا ہوئے. تو حضرت ابراہیم علیہ السلام یہ بڑی عظیم شخصیت نے. اللہ رب العالمین دے خلیل پیغمبر نے حضرت ابراہیم علیہ السلام ایک ایسی شخصیت نے، توجہ کرنا میری طرف، حضرت ابراہیم ایک ایسی شخصیت نے کہ جنہاں نو قرآن پاک دے اندر رب کائنات نے مختلف القابات دے نال نوازے ہے، پکارے ہے. جس طرح رب کائنات نے ارشاد فرمایا، اللہ فرماندے نے وَلَقَدْ آتَ وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ. توجہ ہے نا سارے؟ وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا. اور دنیا جہان دے اندر زندگی گزارنے والو اساں ابراہیم علیہ السلام نو پوری کائنات دا امام بنایا ہے، پوری کائنات دا امام بنایا ہے. اگے رب کائنات فرماندے نے وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلِكَ. اللہ فرماندے نے کہ اساں ابراہیم علیہ السلام نو پہلے دن تو ہی ہدایت دا سر چشمہ بنایا ہے. اساں پہلے دن تو ہی حضرت ابراہیم علیہ السلام نو ہدایت دا پیکر بنایا ہے. اللہ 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 نے کتے میرے پیغمبر دے اس طرح کر کے القابات بیان فرمائے. اللہ فرماتے نے ان ابراہیم کان امتن قانتن للہ حنیفا. اللہ فرماندے نے اساں ابراہیم علیہ السلام نو کلے ابراہیم کلے نو اللہ فرماندے نے اے ابراہیم علیہ السلام دی عظمت ہے، اے ابراہیم علیہ السلام دی شان ہے. اللہ فرماندے نے اساں کلے ابراہیم نو پوری امت بنا دی. ابراہیم کلے ہی پوری جماعت نے. سبحان اللہ، کتنا عظیم رتبہ ہے حضرت ابراہیم علیہ السلام دا. اللہ اللہ، حضرت ابراہیم کون؟ ابراہیم حضرت ابراہیم دے نا دو بھائی نے. آپ تین بھائی سن، باقی دو بھائیاں دے نام، ایک بھائی دا نام ہاران ہے اور دوسرے بھائی دا نام نامور ہے. اور آپ دے باپ دا نام آزر ہے، ماں دا نام امائلہ ہے. امائلہ اللہ اکبر اللہ. تے جڑا آپ دا دوسرا بھائی ہے نا ہاران، ہاران دی لڑی دے اندروں حضرت لوط علیہ السلام پیدا ہوئے. حضرت لوط علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام دی رشتے دے اندر پتیجے لگتے ہیں. اور حضرت ابراہیم علیہ السلام دا ساتھ دین واسطے اللہ نے حضرت لوط علیہ السلام کو بھی دنیا پہ مبعوث فرمایا.
آپ دی زندگی دے اندر حضرت لوط علیہ السلام بھی تشریف لے کر کے آئے. اللہ اللہ توجہ فرمانا. یہ جدو حضرت ابراہیم علیہ السلام دی پیدائش کا وقت قریب آیا تو حضرت ابراہیم علیہ السلام دے اس دور دے اندر نمرود بادشاہ ہے جڑا اپنے آپ کو انا ربکم الاعلی کہندا کہ میں ہی سب تو بڑا رب ہاں. اللہ اللہ اینو ایک خواب آیا. نمرود نو ایک خواب ہوندا ہے کہ میں ایک ایسا ستارہ دیکھے ہے کہ جدی روشنی سورج تے چند نالوں بھی زیادہ ہو گئی ہے اور اس ستارے کی روشنی اتنی زیادہ ہے کہ سارے ستارے سارے سورج چند نالوں بھی زیادہ یہ روشنی بڑھتی جا رہی ہے. یہ بڑا پریشان ہویا. نمرود بڑا پریشان ہو کے نا اپنے حواریاں تے درباریاں نجومیاں نو اکٹھا کردا ہے تے انہاں دے سامنے اپنے خواب نو پیش کردا ہے تے کہندا ہے مینوں اس خواب دی تعبیر دسو کہ یہ خواب دی تعبیر کی ہے. نجومی کہن لگے اے سلطنت کے بادشاہ اے ساڈے رب جی اللہ اللہ اے تہاڈی زندگی دے اندر ایک ایسا بچہ پیدا ہونے والا ہے ایک ایسا بچہ پیدا ہوئے گا کہ جیڑی تہاڈی سلطنت نو تباہ و برباد کر کے رکھ دے گا تہاڈی سلطنت نو تہاڈی بادشاہت نو ملیا میٹ کر کے رکھ دے گا. اللہ اللہ اے بادشاہ نمرود بڑا پریشان ہویا. انہیں آکھیا کہ ہون انج کریے کہ اے حکم نامہ جاری کر دیو کہ آج تو بعد کوئی بچہ پیدا ہی نہ ہو. اے حکم نامہ جاری کر دیو کوئی بچہ پیدا نہ ہوئے. انہیں آرڈر جاری کر دیتے. آرڈیننس ہو گیا. حکم نامہ لگ گیا. مردہ نو علیحدہ کر دیتا گیا. ایک شہر دے اندروں نکال کے دور دراز کر دیتا گیا. اللہ اللہ جڑیاں بیویاں جڑیاں مائیاں خواتین حاملہ سن انہاں دے حمل گرا دیتے گئے. اللہ اللہ جی یہ ارادہ کیے میں ابراہیم نو پیدا نہیں ہونے دینا میں خلیل اللہ نو پیدا نہیں ہونے دینا. اللہ اللہ لیکن کائنات دا معبود کائنات دا رب اے چاہتا ہے کہ میں ابراہیم نو پیدا کرنا ہے. سبحان اللہ سبحان اللہ. اور میری رب دی طاقت نالوں کی طاقت زیادہ. اللہ اکبر. جو نمرود چاہے وہ نہیں ہوندا جو میرا رب چاہے وہی ہوندا ہے. یہ مطلب ہے توجہ فرما جو بادشاہ چاند وہ نہیں ہوندا جو درباراں والے چاند وہ نہیں ہوندا جو رب چاہے ہوندا وہی. سبحان اللہ سبحان اللہ. اللہ اللہ جو بابے کے قبراں والے مزارہ والے چاہتے ہیں وہ کچھ نہیں ہو سکتا. جو میرا رب چاہے اختیارات دا مالک میرا رب تمام دے تمام اختیارات میرے رب دے کول نے. اللہ اللہ انہیں آکھیا. اور آج نا ساڈے معاشرے دے اندر بھی ایک بہت بڑی بیماری ہے. لوگ معیشت تو ڈردے ہیں غربت تو ڈردے ہیں روزیاں تو ڈردے ہیں. اے جناب بچے پیدا کرن تو ڈردے نہیں جی. بچے دو ہی اچھے بچے دو ہی اچھے. آپ کو ہمیں 7ویں نمبر پہ آیا. اللہ اکبر. اللہ آج نے نعرہ مار دیتا ہے جی بچے دو ہی اچھے. اور میرے پیغمبر نے فرمایا کہ اس خاتون کے نال شادی کرو جس خاتون دے بچے زیادہ جنن والی جیڑی خاتون بچے زیادہ جنن والی ہے میری امت زیادہ ہوئے گی میں اپنی امت تے فخر کراں. سبحان اللہ. ہاں اگر کوئی بیماری ہے کوئی مجبوری ہے ڈاکٹرہ نے منع کر دیتا ہے تو ایک علیحدہ میٹر ہے. اللہ اللہ مجبوری دے لحاظ نہ اللہ تعالی نے تمام اجازت عطا فرمائی ہے. اللہ اکبر. اے نمرود کیا آندا ہے کہ میں ابراہیم نو پیدا نہیں ہونے دینا
میں ابراہیم خلیل اللہ نو پیدا نہیں ہون دینا، لیکن رب کائنات یہ فرماندے نے کہ میں ابراہیم نو پیدا کرنا ہے۔ اللہ اللہ، اج پتہ کی چلیا کہ لوگوں سارے اختیارات دا مالک اللہ دی ذات ہے۔ لوگوں تیاں دے وے پت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھدا۔ اللہ اللہ اللہ، نہ کی تو تیاں لبدیاں نے، نہ کی تو پت لبدے نے، نہ کتے اولاد نو روکیا جائے تے اولاد روک سکتی ہے، لیکن جنوں اللہ نے پیدا فرمانے انہیں دنیا تے آنا ہی آنا ہے، پاویں کوئی روکن والا 100 حربے استعمال کر لوے، لیکن جنوں اللہ نے مبعوث کرنا ہے، جنوں اللہ نے بھیجنا ہے، انہیں آنا ہی آنا ہے، پاویں جو دل کردا ہے کر لو۔ اللہ اللہ، تیاں دے وے پت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا۔ لاکھ پاویں جواں دے موتی رولنے، سارے اختیار میرے، بول دے نہیں، سارے اختیار میرے اللہ کول نے۔ اللہ اللہ اللہ، اے نمرود کہندا ہے کہ میں ابراہیم نو پیدا نہیں ہون دینا۔ اے جڑا نا اے دا باپ آزر، ابراہیم علیہ السلام دا باپ آزر، اے نمرود دا بڑا چہیتا، بڑا قریبی وزیر مشیر، اور بت بنا بنا کے بڑے پیارے بڑے اعلیٰ ترین قسم کے بت بنا کے دین والا، انہیں نا ایک ایسا بت بنایا بہت بڑا خوبصورت بھی ہے، جدے ہوتے جناب چاندی دے نقش و نگار بھی نے، سونے دے نقش و نگار ہوئے نے، بڑے اعلیٰ قسم دے جواہرات لگا کے انہیں جناب بت بنا کے نمرود نو پیش کیتا۔ نمرود بڑا خوش ہویا، انہیں بڑے انعام و کرام جناب انہوں الاٹ کر دیتے۔ اللہ اللہ، ہن انہوں نمرود جڑا آزر حضرت ابراہیم دا والد، انہوں اجازت سی شہر دے اندر آؤن جان دی، انہیں بت بنانے نے، بیچنے نے۔ اللہ اکبر اللہ، اللہ رب العالمین نے حضرت ابراہیم علیہ السلام نو دنیا تے لیاؤن دا بندوبست فرمانا سی۔ حضرت ابراہیم اپنی ماں امیلہ دے پیٹ دے اندر تشریف لیا چکے نے۔ اللہ اکبر اللہ، ان باپ آزر نو علم نہیں کہ میرے گھر دے اندر جڑا بچہ پیدا ہونے والا ہے او تے سبحان اللہ کائنات دا امام بنن والا ہے۔ اے باپ آزر نو پتہ نہیں کہ میرے گھر دے اندر جڑا بچہ پیدا ہونے والا ہے اے ہوئی اللہ دی وحدانیت دا پرچار کرنے والا ہے۔ انہوں پتہ نہیں کہ میرے گھر دے اندر جڑا بچہ پیدا ہونے والا ہے اے ہوئی اللہ دا خلیل بننے والا ہے۔ اللہ اللہ، انہیں نا اپنی بیٹی اپنی بیوی دی حفاظت واسطے انہوں اٹھایا اور اے بصرہ کوفہ دے اندر ایک بستی اور دے اندر ایک غار، بہت بڑی غار ہے، اوتھے جناب انہاں نو جا کے رکھ آیا، انہاں دی حفاظت واسطے تمام سامان بھی مہیا کیتے۔ اللہ اللہ، مفسرین نے لکھے ہے، مولانا مودودی رحمت اللہ تعالی علیہ تفہیم القرآن کے اندر لکھتے ہیں کہ جس بستی کے اندر حضرت ابراہیم علیہ السلام پیدا ہوئے نے نا، توجہ، جس بستی کے اندر حضرت ابراہیم پیدا ہوئے نے او بستی اس وقت 5000 بتاں دی عبادت کر دی۔ اللہ اکبر، نہیں سمجھے؟ اتنا شرک 5000 بتاں دی عبادت کرنے والی بستی، ہر بندے نے اپنا علیحدہ علیحدہ بت رکھے، کوئی بت جناب بارش برسان والا رکھے ہے، کوئی بت بیٹیاں دین والا ہے، کوئی بیٹے دین والا ہے، کوئی نوکریاں دین والا ہے، کوئی زندگی بچانے والا ہے، کوئی کچھ کرنے والا ہے، کوئی کچھ کرنے والا ہے۔ اللہ اللہ، جس وقت حضرت ابراہیم علیہ السلام پیدا ہوئے نا، کہ اے حضرت ابراہیم علیہ السلام اکثر اپنی زندگی دے اندر اے فرمایا کر دے سن، اللہم انت الواحد فی السماء
وَأَنَا الْوَاحِدُ فِي الْأَرْضِ، اے اللہ جس طرح تو آسمانہ تے کلا ہے، تیرا خلیل دنیا تے مواحد کلا ہے۔ اللہ اللہ، یعنی اتنا شرک سی۔ اللہ اکبر۔ حضرت ابراہیم علیہ السلام دنیا تے تشریف لیا چکے نے، اور غور فرمانا کہ حضرت ابراہیم علیہ السلام جس بستی دے اندر آئے نے، 5000 بتاں دی عبادت کرنے والی بستی، اور ساڈے معاشرے دے اندر بھی اسی اگر غور کیتا جائے، او اگر اپنے بتاں نو کھڑا کر کے پوج دے سن، اسی لٹا کے پوجنے آ۔ ساڈیاں بھی بستیاں دے اندر ویکھو، ایک ایک گاؤں دے اندر، ایک ایک بستی دے اندر، ایک ایک شہر دے اندر، پاکستان دے اندر اگر اسی انہاں درباراں دی گنتی شروع کر لئیے نا، تے ہو سکتا ہے 5000 کے کتے بھی ختم ہو جان، وہ تے بہت زیادہ ہے۔ پاکستان دے اندر تے شرک دی انتہا ہو چکی ہے۔ اللہ اللہ، حضرت ابراہیم علیہ السلام تقریباً 1 سال تے جدو ہوئے نا آپ پیدا ہو چکے نے۔ اللہ اللہ، وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ، اللہ اللہ، رب کائنات نے حضرت ابراہیم علیہ السلام نو بچپن دے اندر ہی بڑا ذہین بنایا، بڑا عقل مند بنایا۔ اللہ اللہ، جس وقت حضرت ابراہیم پیدا ہوئے نے تے آپ آلے 1 سال دے ہوئے نے، تے محسوس انج ہو رہے نے جو 5-7 سال دے ہو چکے۔ اللہ نے حفاظتہ فرمانیاں سننا، اتنی جلدی نشو نما ہوئی، اتنی جلدی اللہ نے پرورش کی تھی کہ پتہ چلے کہ نمرود دے حکم نامہ جاری ہون تو پہلو دا بچہ ہے، یہ بات دے اندر نہیں ہویا۔ اللہ اللہ، تے جدو حضرت ابراہیم علیہ السلام محسوس ہون لگے نا کہ ہون 5-7 سال دے لگن لگ پہنے، تے ابراہیم علیہ السلام نو انہاں دے والدین لے کے تے اپنی بستی طرف آنا شروع ہو گئے۔ اللہ کے حالات ٹھیک ہو گئے نے، تے چلیے اپنی بستی دی طرف چلیے۔ رستے دے اندر نا ہون حضرت ابراہیم نو پتا کوئی نہیں سی، آپ تے بچپن دے اندر، یعنی 1 سال دا بچہ کڈا ہوندا ہے، 1 سال دی عمر دے اندر بچے نو کی پتا ہے؟ تے ابراہیم نو اللہ نے بڑی بصیرت عطا فرمائیاں، بڑی عقل بندیاں تے دانشوریاں اللہ نے عطا فرمائیاں۔ اللہ اللہ، اے جدو نکلے نا تے رستے دے اندر نویاں نویاں چیزاں ویندے نے، تے حضرت ابراہیم پوچھدے ہون گے، اے ابا جان، اے جڑا اے سامنے جانور اے چیز کی ہے؟ تے ابا جی دسدے ہون گے، اے ہرن ہے، اے بکری ہے، اے پیڑ ہے، اے فلاں چیز ہے، فلاں چیز ہے، پتھر ہے، پہاڑ ہے، آسمان ہے۔ اس طرح دے پوچھدے ہون گے تے دسدے ہون گے۔ اللہ اللہ، ادھر بادشاہ نمرود اے اعلان کر رہے ہیں، انا ربکم الاعلی، او دنیا جہان تے زندگی گزارنے والو، میں ہی سارے نالوں بڑا رب جے، میں کسے نو پیدا نہیں جے ہون دینا، میں ابراہیم نو پیدا نہیں ہون دینا۔ اینو کی پتہ ہے کہ اللہ تعالی اے موحد بندے نو لے کے تیرے کول ہی آ رہے نے۔ اللہ اللہ، حضرت ابراہیم علیہ السلام اپنے گھر دے اندر آئے، سبحان اللہ، اے منظر ویکھن والا ہے، خدا دی قسم اے منظر ویکھن والا ہے، سبحان اللہ سبحان اللہ۔ حضرت ابراہیم علیہ السلام جدو گھر دے اندر پہنچے تے سب تو پہلے اپنے گھر دے اندروں تبلیغ دا آغاز فرمایا، سب تو پہلے اپنے ہی گھر دے اندروں تبلیغ دا آغاز فرمایا۔ رات ہوئی، آسمان تے نظراں دوڑائیاں، فلما، سبحان اللہ، میں قربان جاواں رب دی قدرت تو قربان جاواں، ایڈے مٹھے قرآن تو قربان جاواں، جڑے رب نے قرآن دے اندر ایک ایک نقشہ
وچ چڑھے ہے۔ اللہ فرماندے نے کہ جدو ابراہیم نے اج آسمان تے ستاریاں دی طرف دیکھے نا تے وردے کی نے فلما جن علیہ اللیل رآ کوكبا قال ھذا ربی۔ اللہ اللہ، ایک قوم چونکہ اے بتاں دی بھی عبادت کر دی ہے، ستاریاں دی بھی عبادت کر دی ہے، چاند تے سورج دی بھی عبادت کر دی ہے، انہاں اپنے علیحدہ علیحدہ معبود بنائے نے، اپنے علیحدہ علیحدہ جناب یاد بنائے نے، کرنی والے تے ترنی والے بنائے نے۔ اللہ اللہ، کسے نے اپنا جناب اج ساڈے حالات جویں دے نے ایویں سمجھ لو ساڈے پیر صاحب اساں ہر دربار نو علیحدہ علیحدہ طاقتاں عطا کر دیتی جویں ادوں کرتے سن نا، اج اساں اونجی ہر بندے نے ہر دربار تے علیحدہ علیحدہ طاقتاں عطا کر دیتیاں نے۔ ایک دربار تے کیڑی طاقت ہے جی؟ اے دے کول طاقت ہے وے کہ اے سوکڑے نو دور کرتا ہے، اے بھی علیحدہ علیحدہ بتاں دی عبادتاں نے، اے سوکڑے نو دور کرتا ہے۔ اے جڑا گندا تے گٹر دا پانی ایتھے اکٹھا ہوندا ہے نا اے دربار دے کول چھپڑ، اے دے وچ اسی بچے نو نوائیے تے اے دا سوکڑا ختم ہو جاتا ہے، اے دے دانے اے دے جناب تھوڑے پھنسیاں ختم ہو جاندے نے۔ اللہ اللہ، اے جناب تسی اے فلاں پیر صاحب دے کول جاندے ہو، اے کون نے؟ اے جناب ڈبیاں تارن والے، اے کون نے؟ اے جناب اولاد دین والے نے۔ اگر انہاں دے کول تسی جاؤ گے نا تے انہاں دی بیری دے تھلے انج جھولی چھا کے دو گے، اگر بیر ڈگے گا تے پتر ہوئے گا، پتا ڈگے گا تے بیٹی ہوئے گی، اے یا بیٹی دے دے یا بیٹا دے دے۔ اے بھی علیحدہ علیحدہ معبود بنا کر کے بیٹھے رہے۔ اللہ اللہ، اے فلاں صاحب جڑے نے اے جنہ دے کول جا کے ککڑ دے ہو تے بکرے دے رہے ہو، اے کون نے؟ انہاں دی فلاں طاقت ہے، انہاں دی فلاں طاقت ہے۔ اللہ اللہ، اے جی میں دربار تے دیکھ رہا ہاں، اے شلوار شاہ صاحب نے، اے کون نے جی؟ انہاں دی جدوں تسی دربار تے اپنی شلوار اتار کے تے آؤ گے نا، اوتھے ننگے ہو کے تے واپس آؤ گے، جیڑی مراد آکھو گے وہی پوری ہوئی۔ انا للہ و انا الیہ راجعون۔ اے کیڑے شاہ صاحب نے؟ اے جناب کھمبا پیا جدی بجلی نہیں لگتی وہ اتنے آ کے علیحدہ علیحدہ معبود بنائے نے۔ ابراہیم علیہ السلام، اور میرے ویر خدا دی قسم میں تینوں تعصب دی بنا تے لڑائی جھگڑے دی بنا تے نہیں سمجھا رہا، میں سمجھا رہا صرف اس وجہ تو شاید کے اتر جائے تیرے دل میں میری بات، تیرے دل دے اندر توحید دا پرچم لہرا جائے، تیرے دل دے اندر اللہ تعالی دی وحدانیت دا پرچم لہرا جائے اور تیری قبر بہتر ہو جائے۔ میں تینوں شرک دی دعوت نہیں دے رہا، میں تینوں دعوت دے رہا تے اکو رب دی دعوت دے رہا۔ میرا کوئی عقیدہ نہیں کہ تینوں تکلیف دے ماں، تینوں پریشان کرا۔ میرا عقیدہ اے وے کہ تو رب والا بن جائے، رب دے کولو مندر والا بن جائے۔ اللہ دے ولی اپنی جگہ تے درست نے، لیکن ولیاں نے نہیں آکھیا کہ ساڈے کول آ کے منگو۔ اللہ اللہ، بلکہ بات چلی ہے اتنی کر دئیے، حضرت ابراہیم علیہ السلام نے نا اپنی قوم والیاں نو جدو اینیاں چیزاں ویکھیا کہ اے جناب کسی جگہ تے منتاں مانگ رہے نے، کسی جگہ تے کچھ کر رہے نے، کسی جگہ تے کچھ کر رہے نے، تے حضرت ابراہیم علیہ السلام اللہ رب العالمین نے قرآن دا نقشہ کھینچ چھڑیا۔ آج ذرا توجہ فرمانا اور غور کرنا، اپنے عقیدے نو قرآن کے نال تبدیل کر لے، قرآن کی طرح بنا لے۔ میرے عقیدے کے مطابق نہیں، میرے باپ کے عقیدے کی طرح تیرا عقیدہ نہ ہوئے، تیرے استاد کی طرح تیرا عقیدہ نہ ہوئے، تیرے والدین کی طرح تیرا عقیدہ نہ ہوئے، اپنا عقیدہ بنا رب دے قرآن کی طرح بنا لے، محمد دے فرمان کی طرح۔ اللہ اکبر۔ جدو حضرت ابراہیم نے دعوت دیتی نا تے کی کہن لگے؟ ابراہیم فرماندے نے وَكَيْفَ أَخَافُ مَا أَشْرَكْتُمْ وَلَا تَخَافُونَ
इन्नकुम अशरकतुम बिल्लाहि मा लम युनज़्ज़िल बिही सुल्ताना मा लम युनज़्ज़िल बिही अलैकुम सुल्ताना। ओ दुनिया जरा तवज्जो फरमाना, मैं अपने को बात नहीं कर रहा। सूरत इनाम है, सूरतुल इनाम है, आयत नंबर 81 है। अल्लाह अल्लाह अपने घर जाके पढ़ लेना, सूरा इनाम है, आयत नंबर 81 है। अल्लाह दे पाक पैगंबर हजरत इब्राहिम फरमाते ने, ऐ मेरी कौम वाले हो, ऐ जिन्हां नू तुसी माबूद बनाई बैठे हो, जिन्हां दे दरबारां ते जाके तुसी मत्थे टेक रहे हो, ये मन्नतां मंग रहे हो, ते जनाब फला देगा भी चढ़ा रहे हो, ते बकरे छतरे भी दे रहे हो, ये बकरे खा के हजम शरीफ मुल्ला जी दा खत्म शरीफ कर रहे ने। अल्लाह दा कुरान कह रहा है, मालम युनज़्ज़िल बिही अलैकुम सुल्ताना, क्या इन्हां दे बारे दे अंदर तुहाडे कोई दलील है? तुहाडे कोल ये तुहानू दरबार बनवाए किन्ने ने? इन्हों किन्ने नाम दिते ने? बिगड़ी बनाने वाला, और जिन्हों की यार भी देने, बड़ी बात सुनने वाली है, जिन्हों की असं यार भी देने। कौन है? हजरत पीर अब्दुल कादिर जलानी। असं इतने बैठे उन्होंने आवाज देने, जी पीर साहब साड़ी फस गई जी, निकालो। गौर करना, तवज्जो फरमाना, हजरत पीर अब्दुल कादिर जलानी खुदा की कसम अल्लाह के बरगुज़िदा वली ने। जड़ा अब्दुल कादिर जलानी नूं नहीं मनदा, मैं उन्होंने मुसलमान नहीं मनदा। असी हजरत पीर अब्दुल कादिर जलानी नूं अल्लाह दा वली समझने आ। अगली गल ये कि तुहाडे कोल किहड़ी दलील है कि इब्राहिम हजरत अब्दुल कादिर जलानी डुबियां करन वाले? मैं इत्थे बह के अब्दुल कादिर जलानी नूं आवाज देवा ते मेरिया आवाजा पूरियां करने वाले ने, जवाब देने वाले ने। और समझन वाली बात है कि हजरत पीर अब्दुल कादिर जलानी ते फारसी जानते सन, वो पंजाबी उर्दू ते जानते ही नहीं सन। ईरान के अंदर जलान शहर के अंदर जलान बस्ती के अंदर पैदा होए ने, उन्होंने ते अरबी उर्दू का ते पता ही कोई नहीं सी। अरबी अरबी के अंदर उन्हें तालीम हासिल की है, पंजाबी उर्दू पश्तो वगैरह इन्हों का तो पता ही कोई नहीं। असी उन्होंने अपना मुश्किल कुशा, हाजत रवा, दाता, दस्तगीर हर चीज बनाई बैठे हैं। अल्लाह अकबर। इत्थे मैं एक बात करांगा, इंतहाई तवज्जो दे नाल, इंतहाई गौर दे नाल समात फरमाया जी। मेरे वीरो, दुनिया दे अंदर 4 किस्म दे लोग ने। उन गौर मैं करना है कि मेरा नाम किन्ना दे अंदर है। अपनी अगर दुनिया और आखरत बेहतर करना चाहते हैं ना, तो यह 4 किस्म के लोगों के अंदर ध्यान करना। अगर जिस खाते के अंदर साडा ना होएगा, असी उस खाते के अंदर जावांगे। बात मेरी अगर होवे गलत, जो चोर की सजा मेरी सजा होएगी। गौर फरमाया जे 4 किस्म के लोग केड़े ने? या ते बंदा मुशरक होएगा इस दौर के अंदर, कलमा सिर्फ कलमा पढ़ने वाले की गल कर रहा, दूसरे की नहीं कर रहा। कलमा पढ़ने वाला मुशरक भी होंदा है, और जो अल्लाह दे नाल शरीक ठहरा लेना, अल्लाह भी देने वाला है तो वह भी देने वाला है, अल्लाह भी सुनने वाला है तो वह भी सुनने वाला है, अल्लाह को भी सजदा करना है, उन्होंने भी सजदा करना है, अल्लाह मुश्किल कुशाए तो वह भी मुश्किल कुशाए, अल्लाह हाजत रवाए तो वह भी हाजत रवाए, अल्लाह दस्तगीर है तो वह भी दस्तगीर है, अल्लाह गरीब नवाज है तो वह भी गरीब नवाज है, अल्लाह मददगार है तो वह भी मददगार है। अगर असा इंज रखना है तो शिरक ही है और की है। गौर करे जी, या तो बंदा मुशरक होएगा, किते मेरा नाम मुशरकां दे अंदर ते नहीं। इन्नमल मुशरिकून नाजासुन, मुशरक पलीत है, नापाक है, जन्नत दे अंदर जाना ते दूर दी गल है, अल्लाह ने उहदे अल वेखना भी नहीं। या ते बंदा मुशरक होएगा, ते दूसरा या मुनाफिक और मुशरक होएगा।
یا منافق ہوئے گا تے نال مشرک بھی ہوئے گا. دوسرا بندہ منافق کتے نام میرا منافقاں دے اندر تے نہیں ایتھے بیٹھا تے اے دے نال او اوتھے جا کے بیٹھا تے او دے نال اگر ادھر دی گل چکی تے ادھروں گل چکی تے ادھر کتے میرا نام انہاں دے اندر تے نہیں میں تواڈے نال بھی ہاں تے ساریاں دے نال. میں اج تقریر سن رہا سا سید طیب الرحمان زیدی صاحب اللہ تعالیٰ انہوں دی عمر دراز فرما رہے سن. میں ایک جگہ تے تقریر کرن گیا تے مولوی صاحب کہنے لگے کہ میں اس مسجد دے اندر جتھے رہنا نا یہ دائیں بائیں ایک سائڈ تے بریلویاں دی مسجد ہے, ایک سائڈ تے دیوبندیاں دی ہے, ایک سائڈ تے شیعہ دا امام بارگاہ ہے. یہ سارے اسی کٹھے رہنے ہیں. اج تک ساڈی لڑائی جھگڑا نہیں ہویا کتے کسی جگہ تے نا ساڈا اختلاف نہیں ہویا. تے شاہ صاحب فرماندے نے یہ دا مطلب ہے اج تک تسا حق بیان کیتا ہی کوئی نہیں. اج تک تسا حق ہی نہیں بیان کیتا. اور میرا پیغمبر نالوں میرے پیغمبر نالوں بصیرت والا کوئی نہیں, عقل مند میرے پیغمبر نالوں بڑا کوئی نہیں. لکم دینکم ولی دین, تیرا دین تیرے نالے اور میرا دین میرے نالے. لوگ ادو پیغمبر نو بھی آخیا کرتے سن کہ سونے کچھ ساڈی من لے کچھ اپنی منوا لے. میرے سونے آخیا کہ نہ انج نہیں ہو سکتا, اور میرے پیغمبر دے تے سارے مخالف ہو گئے سن, تو آنا میرا مخالف ہی کوئی نہیں. یہ مطلب ہے تو حق ہی بیان نہیں کر. میں انشاءاللہ حق بیان کراں گا, سمجھنا نہ سمجھنا تیری مرضی. زندہ رواں حق بیان کر دیا میری موت نکل جائے, دعا ہے میری. منافق بندے دی کوئی زندگی نہیں. جدھر رہنا ہے پکے رہو, پاویں مشرک ہی رہو. منافق اور مشرک ایک کیٹاگری ہے. اور تیسرا بندہ بدعتی, تیسرا ٹولہ بدعتیاں دا ٹولہ ہے جڑا جنت دے اندر نہیں جائے گا, او دے درمیان دے اندر دیوار ہو جائے گی. اللہ دے پاک پیغمبر حوض کوثر تے جدو پانی پلا رہے ہوں گے نا, انہاں دے درمیان دیوار ہو جائے گی. بدعتی ٹولے دے جنہاں نے اللہ اور اس دے رسول دے احکامات نو نہیں مننا, جنہاں نے دین دے اندر اپنی مرضیاں کرنیاں نے. ساڈے مسلم نے یوں فرمایا, ساڈے استاد نے یوں فرمایا, ساڈے محترم نے یوں فرمایا, ساڈی کنز قدوری نے یوں فرمایا. اسی اپنی مرضیاں کرنے والے ہیں. دین محمد رسول اللہ تے نازل ہویا ہے. اللہ دا دین میرے پیغمبر کی آیا ہے, میرے استاد تے بھی نہیں آیا, کسے جناب امتی تے نہیں آیا, کسے بھی امام تے نہیں آیا. اگر دین آیا تے محمد رسول اللہ تے دین آیا ہے. امامہ نے بھی یہی آکھیا سی کہ جدوں ساڈی بات دے سامنے اللہ دے پیغمبر دی بات آ جائے, ساڈی بات نو اٹھا کے دیوار دے نال مارو, محمد رسول اللہ دی بات نو سینے نال لگاؤ. اللہ اکبر. اے بدعتی ٹولہ جڑا اللہ دے دین دے اندر وعدہ کاٹا کردا ہے, اے مشرک نہیں ہوندا, اے مشرک نہیں ہوندا, اے بدعتی ہوندا ہے. اپنی مرضی کبھی مان لئی کبھی چھڈ دتی, کبھی مان لئی کبھی چھڈ دتی. یہ تین قسم دے بندے, پہلا مشرک, دوسرا منافق, تیسرا بدعتی ٹولہ, اور چوتھا ہے موحد, اللہ دی وحدانیت بیان کرنے والا, جدے اندر شرک دی بھی ملاوٹ نہیں اور جدے اندر اے جناب بدعت دی بھی ملاوٹ نہیں. اللہ دی قسم اٹھا کر کے کہنا, خدا دی قسم, اگر قرائے ارض کے اوپر زمین کے اوپر اگر تسا موحد بندے ویکھنے نے تے اہل حدیث کا ٹولہ نظر آئے انشاءاللہ. جاؤ, میرا اعلان ہے, میں 1,00,000 روپیہ انعام دیا گا. مصلی رسول تے ممبر رسول تے کھڑے ہو کے اعلان کرنا, اگر میں نہ دیواں 1,00,000 روپیہ نہ انعام دیواں, خدا دی قسم موت آ جائے مینوں اور عبرتناک موت آئے. جاؤ اعلان کر
کرنا، چیلنج دینا، اہل حدیث کے ٹولے دے اندروں شرک بھی نکال کے بہاؤ اور بدعت دکھا نہ بدعت نظر آئے گی نہ شرک نظر آئے گی۔ یہ باتاں کرنے والے جڑے باتاں کرتے ہیں نا، جاؤ آج چیلنج ہے اور لاکھ روپیہ لے کے بہاؤ، دکھاؤ بھی نو کائنات کے اندروں اہل حدیث دی فردن غلطی ہو سکتی ہے، انفرادی طور پہ غلطی کر سکتا ہے، لیکن عقیدہ توحید دے اندر، عقیدہ رسالت دے اندر اللہ دی قسم اہل حدیث نہ وعدہ کر سکتا ہے نہ کاٹا کر سکتا ہے۔ اپنے عقیدے نو درست کر لے اور انشاءاللہ قیامت تک تیرے دنیا بھی بہتر رہے گی، تیری آخرت بھی بہتر رہے گی۔ آخری بات نو کر کے اسی اپنی بات نو ختم کریے۔ کسی شاعر نے بڑے پیارے انداز دے نال اس طرح فرمایا ہے، کہندا خالص نو چھڈ کے نہ خالص دے مگر پھرنا ہے، خالص نو چھڈ کے نہ خالص دے مگر پھرنا ہے، ایک کام نے بے شعوریاں دے سنت نبی پاک دی چھڈ کے فتوے مننے پیا کنز کدوریاں دے، کوئی کھائے چھان بورا، سمجھ آ رہی ہے نا، کوئی کھائے چھان بورا چھنے پرے ہوئے چھڈ کے چوریاں دے، کوئی پیوے پیا کھٹیاں لسیاں دودھ چھڈ کے مجھاں بوریاں دے، سلسلہ انبیاء دے اندر ساڈے نبی دی ذات آخری ہے، اسی طرح لوگ کو سن لو میرے پیغمبر دی بات بھی آخری ہے۔ اللہ پاک سانو دیتا ہے دین کامل، انو ودان کٹان دی لوڑ کی ہے، ساڈے کول قرآن حدیث جو ہے، پھر ہدایہ لیام دی لوڑ کی ہے، فتوے جے مننے نے، فتوے جے کنز کدوری وچوں ویکھنے نے، پھر حدیث قرآن دی لوڑ کی ہے، جدا دودھ کھلونا نہ ملے یارو انو دئی جمان دی لوڑ کی ہے، جدو پڑھ لیا لا الہ الا اللہ پھر غیرہ وال جان دی لوڑ کی ہے، جڑے آپ مانگت اونا دے کول جا کے، جڑے آپ مانگت اونا دے کول جا کے سانو چوریاں پھران دی لوڑ کی ہے، کسے چیز دی تھوڑ نہیں اس در دے اندر، کنڈے غیراں دے کھڑکان دی لوڑ کی ہے، حاضر ناظر جے حضور ہیں ایتھے پھر اچھی تارا نان دی لوڑ کی ہے، نبی پاک دے کول بول اچھی سارے عمل گوان دی لوڑ کی ہے، حاضر ناظر جے ہیں حضور پاکستان اندر پھر ہور پیر پھڑن پھڑان دی لوڑ کی ہے، مردہ قبر وچوں نہیں جے باہر آندا اتے اچھاڑ پان دی لوڑ کی ہے، مردیاں اتے اچھاڑ پا کے یارو پھر وابیاں کو لردوان دی لوڑ کی ہے، قبر جنت دوزخ دا گڑا ہوندہ ہے، اے فرمان قرآن دی لوڑ کی ہے۔ بات توجہ نہ سنن والی ہے ڈاکٹر صاحب، قبر جنت دوزخ دا گڑا ہوندہ ہے، اے فرمان قرآن دی لوڑ کی ہے، دوزخ گیانو جے کسے نہیں کھان دینا، دوزخ گیانو جے کسے نہیں کھان دینا، انہوں پچھوں منگوان دی لوڑ کی ہے، جنت وچ کسے نعمت دی تھوڑ کوئی نہیں، جنت وچ کسے نعمت دی تھوڑ کوئی نہیں، انہوں پچھوں منگوان دی لوڑ کی ہے، جس جنت وچ جائے پچھوں اس جنت وچ جان دی لوڑ کی۔ جی وقار انتہائی قابل عزت دوست احباب، اگر میری کسی بات دا تسا حضرات نو دکھ لگا ہوئے کہ اے بات انہیں غلط کیتی ہے نہیں کرنی چاہیے، میں اللہ واسطے معافی منگنا چاہنا۔ میں بات او کرن دا عادی ہاں کہ جڑی اللہ دے قرآن اور محمد دے فرمان دے اندر موجود ہے۔ اگر قرآن و حدیث دے اندروں
میں بات نہ کیتی ہوئے اگر قرآن و حدیث دے مخالف میں بات کیتی ہے پھر تو تکلیف ہوندی ہے تو پھر یہ مطلب ہے کہ ساڈا عقیدہ درست ہو رہا ہے. پھر مطلب ہے کہ میرا عقیدہ درست ہونے والا ہے. میں قرآن حدیث نو نہ چھڈا اپنے عقیدے نو درست کر لوں. یہ زیادہ ضروری ہے تے اپنے عقیدے نو ہر بندے دے اندر گنجائش، ہر بندے دے اندر گنجائش ہے اصلاح دی، بہتری دی، تے اپنی اصلاح کریے. اگر میرے اندر غلطی ہے تو کوئی بندہ میرے سمجھائے مولوی صاحب انج نہیں انج، انشاءاللہ میری بھی اصلاح کرو، میری بھی اصلاح ہونے والی. اہدنا الصراط المستقیم. اسی سارے ہدایت دے طالبہ، سانو سارے نو ہدایت دی ضرورت ہے. اگر میں غلط کی ہے تو میرے دس دے کہ جی یہ غلط ہے، انج نہیں سی کرنی، انج کرنی سی. انشاءاللہ میں اپنی اصلاح کرنے واسطے میں تساں حضرات کے سامنے طالب علم ہاں اور انشاءاللہ اصلاح کروں گا بھی. اللہ تعالیٰ اگر تساں حضرات دی اصلاح ہونے والی ہے تو تمام ساتھی کوشش کرو کہ ہر بندہ اپنی اصلاح کرے اور اپنے عقیدے نو، اپنے دین نو قرآن و حدیث دی روشنی دے نال اسی ڈھال لویے، اپنے آپ نو تبدیل کر لویے. قرآن حدیث تبدیل نہیں ہو سکتا.